آقا علیہ الصلوۃ والسلام دی محافظ کون بنے گا؟ کریم آقا علیہ الصلوۃ والسلام دی حفاظت کون کرے گا؟ جس وقت یہ بات ہوئی تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے عرض کی کہ صحابہ نو کہ میں آقا علیہ الصلوۃ والسلام دی حفاظت کا ذمہ میرا بھی۔ جس وقت آپ نے ذمہ لیا نا جی حضرت مولا کائنات علی مشکل کشا دا قول ہے، آپ فرماندے لوگوں مشکل کشا دا بندے میں آتے نے نا جی، لیکن میرے نال بھی اگر طاقتور بندہ ویکھنا تے ابو بکر صدیق نو ویکھ لو۔ یہ مولا کائنات دا قول ہے۔ آپ فرماندے جس وقت میدان بدر تے مسئلہ ہلیا کہ آقا علیہ الصلوۃ والسلام دی حفاظت کون کرے گا تے سارے خاموش رہنے سوائے ابو بکر تو۔ ابو بکر صدیق نے فرمایا تھوڑا جہا مسئلہ نہیں سی، وہ جڑے 1000 بندہ آیا سی وہ آقا علیہ الصلوۃ والسلام دے دشمن سن، انہوں دا پہلا مقصد سی تے اس تاجدار نبوت نو ختم کرنا، استغفر اللہ۔ بڑا سنگین ذمہ داری سی، مولا کائنات فرماندے نے یہ ذمہ داری ابو بکر صدیق نے لئی اپنے موڈیاں تے لئی، اگر میرے نال بھی کوئی طاقتور بندہ ویکھنا تے ابو بکر صدیق نو ویکھ لو۔